میرا دل بدل دے، میرا دل بدل دے، میرا دل بدل دے۔ اس رب سے قبضہ قدرت میری جان ہے، اس دی قسم چاہ کے پیانا جیڑا کہے دی ماں بہن نو غلط نگاہ نال ویکھدا ہے، او دی بہن نو بھی ویکھیا ویسی، او دی ماں نو بھی ویکھیا ویسی۔ اللہ دا قانون ہے، تبدیل نہیں ہو سکتا۔ لوہے تے لکیر مارو، 100 سال تو بعد انہیں لکیر ہو سی۔ لوہے تے لکیر مارو، 100 سال تو بعد ہی وہ لکیر انہیں ہو سی۔ اے اللہ دا قانون ہے، کہندے تبدیل کریاں تبدیل ہوندا نہیں۔ جڑا کہندی ماں نو ویکسی غلط نگاہ نال، او دی ماں نو بھی ضرور ویکھیا ویسی۔ اے ہو نہیں سکتا کہ رب دا قانون تبدیل ہو جاوے۔ جڑا کہندی دھی نو ویکسی، او دی دھی نو بھی ویکھیا ویسی۔ جڑا کہندی بہن نو ویکسی، او دی بہن نو بھی ویکھیا ویسی۔ قسم خدا دی ممبر خدا تے بیٹھ کے عرض کرندا پیاں، اگر تساں اے چاہندے ہو کہ ساڈی بہناں دی عزت بھی محفوظ ہوے، ساڈی ماواں دی عزت بھی محفوظ ہوے، ساڈی دھیاں دی عزت بھی محفوظ ہوے، ساڈی بچیاں دی عزت بھی محفوظ ہوے، تے دوویں دی نگاہاں اپنیاں جھکا لو، دوویں دی عزت دا خیال کرو، تہاڈی بھی اللہ تعالیٰ لوگاں دے دل وچ حیا پیدا کرے سی، تہاڈی عزتاں ہی بچیاں راسے۔ قسم خدا دی حقیقت ہی ہے۔ کوئی منے تے باویں نہ منے، کوئی منے تے باویں نہ منے، کہن گل سمجھ آوے یا نہ آوے، حقیقت ہی ہے۔ ہائے کچھ لوگ ایسے ہوندے نے جڑے زنا کریں دے، اگوں دیکھے اپنی اکھی نال انہاں دیاں جڑی اولاداں ہیں، اگر انہاں دی بچیاں بچ گئیں تو انہاں دے بچے لیواتا تے پے گئے۔ ہاں آپ زنا کریں دے، اگوں انہاں دے پتر جڑے ہیں وہ لیواتت کریں دے۔ 35-40 سال انہاں دی عمر ہو گئی، انہاں دے پتراں دی، وہ حالی تائیں دنگی لوگوں چمڑ دے بدے ہیں کہ ساڈے نال لیواتت کرو، بد فعلی کرو۔ کہ خدا دا عذاب نہیں، جیسی کرنی ویسی بھرنی، یہ جے کرے سو ہوا جے چیسو، یہ شاہ بوسو ہوا چیسو۔ بندہ گڈے مٹر تے آکھے چاواں کماں دے ہو سکدے؟ ہاں بندہ گڈے مونگی تے آکھے چاواں مسری دے ہو سکدے؟ یہ جے عمل کرے سی وہ جے نتیجہ ہو دے واسطے نکل سی۔ اس واسطے ہاتھ جوڑ کے درخواست ہے نوجوانوں نو، خاص کر بڈھے جڑے ساڈی طرح وہ تے ہن بڈھے ہو گئے نا، نوجوانوں نو درخواست ہے اپنی عزتاں اگر بچانیاں تے دوویں دی عزتاں دا خیال کرو۔ اپنی عزتاں بچاونیاں اگر شوق ہے اپنی عزتاں لٹاواں، بے شک دوویں دی عزتاں ہی لٹو۔ ہائے ایک مسلمان دی شان ایک وہ غیرت مند ہوتا ہے۔ انگریز نے سارے نوجوانوں دی وچوں حیا نو اٹھا لیا۔ یہ جڑا موبائل ہے نا، اس نے حیا ختم کر کے رکھا، حیا ختم کر کے رکھا۔ ایستا ایستا دلاں دے وچوں اکھاں دے وچوں حیا اٹھدا ویندا، غیرت اٹھدی ویندی ہے۔ دوستو اپنی اور اپنی اولاد کا خیال کرو، نگرانی کرو۔ ایستا ایستا دلاں دے وچوں حیا اٹھدا ویندا ہے، ایستا ایستا دلاں دے وچوں غیرت اٹھدی ویندی ہے۔ خدا نہ کرے او وقت آ جاوے کہ ساڈیاں عورتاں بھی بے حیا بن جاویں، ساڈے بچے بھی بے حیا بن جاویں۔ فکر کرو، احساس کرو کہ اسی ہے آج اسے ساڈے پاکستان کتنے ایسے مرد ہیں جڑے اپنی بیٹی نال زنا کردے پکڑے گئے، کتنے ایسے مرد ہیں جڑے اپنی بہناں نال زنا دے اندر مشغول ہیں۔ دوستو غیرت ختم ہو رہی ہے، حیا ختم ہو رہی ہے۔ اگر غیرت اور حیا نہیں تو پھر قبر انگارے نال بھری پئی نہیں۔
قبر دے عذاب تو حیا بچائی سی، غیرت بچائی سی. آخر مرنا نہیں ہک دے، رب دے دربار پیش نہیں ہونا. اگر غیرت تو خالی ہوئے اسے، حیا تو خالی ہوئے اسے، قبر چوائسو قبر بٹھویا نال، سپا نال، اگ نال بھری ویسی. اور پھر قبر اتنی تائیں قیامت نہیں آندی، تکلیف عذاب رس. غیرت اپنے اندر پیدا کرو، حیا پیدا کرو، بہادر بنا. بہادر مسلمان بہادر بنا، بہت دل نہیں ہوتا. مسلمان سخی ہوتا ہے، کنیوس نہیں ہوتا. مسلمان غیرت مند ہوتا ہے، بے غیرت نہیں ہوتا. مسلمان با حیا ہوتا ہے، بے حیا نہیں ہوتا. اللہ سانو ہدایت دے، اللہ پاک سانو ہدایت دے، اللہ پاک سانو اپنا ڈر دے. کہ کریے کدے جاویے؟ ساری نوجوان نسل تباہ ہو رہی. اس موبائل نے ساری نوجوان نسل میں تباہ و برباد کر کے رکھ دیتا ہے. ایمان بھی خراب کر دیتا ہے، عزت بھی خراب کر دیتی ہے. یہ دو چیزاں، ایمان اور عزت، بڑا بہترین قیمتی سرمایہ ہے. اس کائنات سب تو زیادہ قیمتی چیز کون ہے؟ بولو بچے بولیں. اس کائنات سب تو زیادہ قیمتی چیز کیا ہے؟ ایمان. ٹھیک ہے، اس کائنات سب تو قیمتی چیز کیا ہے؟ ایمان. عزت ویندی ہے لگی جاوے لیکن ایمان نہ جاوے. مال ویندا ہے لگا جاوے لیکن ایمان نہ جاوے. اولاد ویندی ہے لگی جاوے لیکن ایمان نہ جاوے. دوسرے نمبر تے قیمتی چیز ہے عزت. پہلے نمبر تے ایمان اور دوسرے نمبر تے عزت. مال جانا ہے چلا جاوے لیکن عزت نہ جاوے. مال جانا ہے چلا جاوے لیکن عزت نہ جاوے. جڑے سیانے لوگ آن نا پہلے وہ دیکھو سیانا بندہ آئی دیمیدار ہے، ایک غریب آیا. اس آکھیا سائیں میں توڑے پاسے دیاری کیتی آئی تو سام میرے وچ پیسے رکھ لیا. تو آکھیا ہن کوئی بات دے سا. حالانکہ اس نے انہوں مکمل کلیئر کر چھوڑیا، دے چھوڑیا. ہون او غریب ہے، او سوچیندہ ہے کہ انہوں میں اگر نہ دیتے پیسے، یہ بندے بندے نے میری شکایت کری سی، بندے بندے نے میری فلانا دیمیدار میرے پیسے کھاتی بیٹھا. ٹھیک ہے، وہ اپنی عزت بچاؤں واسطے انہوں پیسے دے دیں دے باہم نے نہیں سو دے میں باتی دے دیں. عزت ایمان تو بات دوسرا درجہ کہتا ہے عزت ہے. یہ سبق پکا لو. ایمان کائنات سب تو قیمتی سرمایہ ہے. جان ویندی ہے چلی جاوے ایمان نہ جاوے. عزت ویندی ہے لگی جاوے ایمان نہ جاوے. مال ویندا ہے چلا جاوے. اولاد ویندی ہے چلی جاوے. اے اپنا وطن ویندا ہے چلا جاوے ایمان نہ جاوے. یہ سبق پکا لو. سب تو زیادہ قیمتی کیا چیز ہے؟ دوسرے نمبر پہ عزت. اور پیسے دی تو اللہ دے ہاں کوئی قدر ہے ہی نہیں. پیسے دی قدر تو اللہ دے ہاں کوئی ہے ہی نہیں. پیسے دی قدر اللہ دے ہاں اگرچہ ساڑھے دل نہیں تو پیسے دی بڑی قدر ہے. اللہ پاک کی فرمان حدیث قدسی ہے اگر میرے ہاں دنیا دی قدر و قیمت مچھر دے پر دے برابر ہی ہوندی. مچھر دا پر ویکھے نے کتنا ہوندا ہے؟ مچھر آپ کے ڈسر ہوندا ہے. پھر اس مچھر دا پر کتنا باریک ہوندا ہے، ہاتھ چی نہیں آندا. ٹھیک ہے، لیڈر ہی نہیں آندا. اللہ فرمائی دیں دنیا دی قدر میرے نزدیک مچھر دے پر دے برابر ہوندا نا. کافی نو ایک کوئی پانی نہیں دے دینا. اللہ دے ہاں دنیا دی قدر ہے ہی نہیں. دنیا دے بغیر اسا ایمان دے بیٹھے. ایک دکاندار ہے نا، وہ دے کل گاہک آیا ہے ایسا کہ انڈا جڑا نا کتنے دے
دکاندار آدھے اے انڈا جڑا نا 20 روپے دا اس آگے یار 18 روپے دا دے جا اس آگے اللہ دی قسم میں 20 دا لیا تو میں تینوں 18 دا کی میں دے اللہ دی قسم ہے میں خود لیا 20 دا میں تینوں 18 دا کی میں دے قسم چاہیے سو ایمان دے بیٹھا 2 روپے دے مگے 2 روپے دے مگے ایمان دے بیٹھا اوئے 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 پیسے دی کیا ہے ہتھاں دی محل آیا تے گیا ایمان تو بندہ فارغ ہو بند ہے اور اس حال ہے اگر وہ مر بنگے وہ کتے بیسی اس قسم چاون تو فوراً بعد وہ دیتے موت لکھی کھلتی بے آبنی کسی دا دو رکھ پھر جلے آگے سرسی نہ اسے لکھے آسے لکھے لگ سے پتہ لگ سی تھوڑا جے تصور کرو خیال کرو ہاتھ دے انگارے تھے ہاتھ دے انگارہ کتنی دیر رکھ لئی سارا یہ بچے دسے ہاں جڑا بندہ نماز نہیں پڑھتا وہ آگے سرسی یا کوئی نہ وہ دا کیا حال ہو سی ایک بندے نو دا بندے نرڑ لگنا وہ دے ہاتھ میں اللہ نہیں نہ دے تو تے انگارہ چا رکھے اس بندے دی چیخو پکار ہو سی یہ چپکاتے خلوتا رہا سی ہاں حال آلو سی نہ اس بندے دی ان پیڑ ہو سی کوئی نہ سی جی پیڑ ہو سی حادثر سی تکلیف ہو سی پیڑ ہو سی جڑا بندہ نماز نہیں پڑھدا وہ دو دا کچھ اللہ دے نبی دا فرمان ہے سچے پکھن بندہ سچا فرمان ہے کہ ایک نماز چھوڑن دی سزا کتنی ہے 80 سال دو دا کچھ بندہ سردار راسی 80 سال دوزخ دے اگ دے بیچ بندہ سردار راسی جیڑا بندہ ہاتھ تے انگارہ نہیں رکھ سکتا او تے کی میں راسی ایک دفعہ او دی ساری چمڑی سڑ کے کولا ہوئی تھی بات اللہ جو کم نال صحیح ہوئی تھی بس سڑ کے کولا ہوئی سی مٹھی ہوئی سی بس سڑ کے اتنا صدو دا کھیچ راسی سڑدہ راسی تو صحیح ہوتا راسی سڑدہ راسی تکلیف کھیچ راسی اچھا مثال دے طور تے ایک بندے نو بگندر ملہ نکل آئے اور ڈاکٹر صاحب نکلتا ہے مقد دیتے کتے نکلتا ہے مقد تے بڑے پیشاب والی کرے وہ دی درد کتنا ہوتا ہے جنہوں نکلے ہیں انہوں نے پتہ ہے بڑا شدید ترین درد ہوتا ہے اس سے لے تڑپتا ہے اس سے لے وہ تڑپتا ہے جیڑا دوزخ وچ ویسی نماز نہ پڑھن دی وجہ تو اتے انہوں درد بھی اسی تے سڑسی بھی صحیح بگندر تے ملے نالو زیادہ درد اس میں ہوسی اور نال اگ بھی ہوسی نال سب تے بٹھویں بھی ہوسے اور اللہ سے جنگیرہ نال اگ دے ستونہ نال انہوں جکڑ دے سی جلے روٹی منگسی زکوم دیتا بیسی جلے پانی منگسی جہنمیہ دا کھول دویا خون دیتا بیسی زکوم ایک درخت دے دو درخت دے بیچے وہ دا پھال جڑے ہیں کوڑ تمہ کدی ویکھیا ہے کھاتا ہے کوڑ تمہیں نہ زیادہ ہو سکتا کوڑ تمہیں منہ وچ رکھو نا انہیں ذریعے کوڑ دیتے سارے وجود کڑوا ہٹا گئی جنہ تجربہ کیتا انہوں نے پتہ ہے جنہ نہیں کیتا انہوں نے پتہ کوئی نہیں اتنا کوڑا ہونا ہاتھ تے ملن نال منہ کوڑا ویندا اور زکوم جڑا اسی کوڑ تمہیں نال زیادہ کوڑا مردار نالو زیادہ بدبودار دھنگا پیوے نا دھنگا ترکا پیوے اتھوا سا دیکھنے میں منہ گھٹ کے ناک گھٹ کے بھاج کے لگنا الٹی آندی اٹھتے بندے تو جڑا زکوم اسی مردار نالو زیادہ بدبودار اور پھر تلوار نالو زیادہ تیز
تلوار نالوں جیلے بندہ کھاسی آندرائیں ہوتی پیچھے دی روپے رہا بھی سائے بے نمازی آدمی ایک نماز چھوڑن دی سزا کتنی میں بولو 80 سال دوزخ دی آگ دے وچ بندہ سڑدا داسی ایک نماز چھوڑن دی وجہ اس واسطے جڑیاں رہی ہوئی نمازاں نوں پڑھ لو دے دیے ورنہ اس عذاب اتنی اللہ دا قانون ہے وہ مہربانی کرے چاہ بچ کے چاہ تو ہول گل ہے وہ کون پوچھنا ہے باقی رب دا قانون ہی نہیں دے ہن دیکھو ایک بندہ شادی نہ کرے رب دا قانون ہے تو انہوں قانون سمجھا رہے رب دا قانون یہ ہے کہ تساں شادی کرے تو خامد بی بی دا ملاپ ہوسی تفسیر قسمت اللہ اولاد نصیب ہونا ایک بندہ آکھے میں شادی نہ کر انہیں پوتر جام پوے جام پم سی رب دا قانون تا نہیں رب دا قانون تا نہیں ایک بندہ آکھے رب دیاں پترہ دے مانا لائے میں پر نہیں دائی نہیں انہیں پوتر لائی نہ رب یہ قانون نہیں رب دا انہیں رب دا قانون یہ ہے اللہ دے نبی نے سنو دسے ہے کہ تسا نماز ایک چھوڑے سو ایک نماز چھوڑن دی سزا کیا ہے 80 سال دو رکھے سڑنا پمسی قانون رب دا ادھے تے شادی کرے نہیں آئے اولاد حاصل کرنے واسطے رب نو اے نہیں سے آتے کہ اللہ غفور رحیم میں بغیر شادی دے سن کو دے اللہ غفور رحیم ہے بغیر شادی دے سن پوتر دے دے سی آتے ہیں کرنے ہیں نا پہلے شادی بات رب کو مانگنے اللہ دے بات ایمیں رب دا قانون ہے رب دا قانون ہے ایک نماز چھوڑن دی سزا کتنی ہے بولو سارے ایک نماز چھوڑن دی کتنی سزا ہے 80 سال دوزہ کے سڑنا پمسی یہ قانون رب دا تبدیل ہو سکتا ہے اتنے اللہ غفور رحیم بشک دے سی تے شادی دے ٹائم تے جڑے اولاد لبنی ہویا نے پہلے شادی کرو تو بعد رب کول منگو اوہی رب دا قانون ہے اے رب دا قانون ہے اس واسطے مرن تو پہلے سنبھل جاوی ہے جڑی نمازاں رہی ہوں پڑھیے ایندہ پکا ارادہ کریے کہ نماز نہ چھوڑسی سرتا تن تو جدا ہو گئی سی کہ نماز نہ چھوڑسی اے ارادہ کرنے اٹھی ہے کیا ارادہ کر کے اٹھیے بولو سارے نماز نہ چھوڑنا سرتا تن تو ہو گئی سی لیکن نماز نہ چھوڑسی اے ارادہ کر کے اٹھیے ٹھیک ہے انشاءاللہ نوجوانوں ہاتھ جوڑ کے درخواست خدا را اپنی عزت دا خیال کرو خدا را اپنی عزت دا خیال کرو دوے دی ماں بہن دی عزت لٹے سو تو تواڈی ماں بہن دی عزت لٹی ویسی ہاتھ جوڑ کے درخواست ہے اپنی اصلاح کرو اپنی اندر دلی لایا ہو اپنے دل رب دا خوف پیدا کرو اپنے دل اللہ اور اللہ دے رسول دا عشق پیدا کرو جیڑا نوجوان بہت مجبور ہوئے او دے دماغ نو چڑی بدی ہوئے انہوں شریعت کیا دیئے روزے رکھ لو شہوت ختم ہو گئی روزے رکھن نال شہوت کمزور ہو گئی پتہ ہے روزے رکھن نال شہوت دا غلبہ ختم ہو گیا روزے رکھن نال یہ شادی کر لو ٹھیک ہے شادی دی ہمت طاقت نہ ہوئے جوڑ نہ بندا پیا تے روزے رکھے
روزے رکھن دا ثواب کیا ہے؟ اللہ بیشت دے سی. بیشت کیا ہے؟ پوری دنیا نالوں وڈی سلطنت دا اللہ بادشاہ بنے سی. اے بیشت روزے رکھن دا سلا کیا مل سی؟ گناہ تو بھی بچساں ہے تے اللہ اس پوری دنیا نالوں وڈی بادشاہت سلطنت دا شہنشاہ تے بادشاہ تے وزیر اعظم تے صدر بنے سی. اج کہنوں مربع مل ونجے او خوش ہو ویندا ہے تے اللہ دے میرا بندہ اپنی نگاہ نو پاک کر لا، میرا بندہ اپنی نگاہ نو پاک کر لا، سنت تے شریعت کے مطابق زندگی گزار. اس پوری دنیا نالوں وڈی سلطنت بادشاہت حکومت دا تینوں وزیر اعظم بنی سد. اساں او گل سمجھ ہی نہیں آندی پئی. ہاں اج اساں وسطی دا نمبردار بنن واسطے سب کچھ قربان کرن واسطے تیار ہو وینے ہیں. کونسلر بنن واسطے کہندے پیر نپنے پون تے او نپن واسطے تیار ہو وینے ہیں. ایم پی اے بنن واسطے دن رات جاگنا پوے تے اس واسطے تیار ہو وینے ہیں. اللہ اعلان کر رہا ہے، اللہ بار بار قرآن مجید وچ اعلان کر رہا ہے کہ انہاں نگاہاں دے وچ حیا پیدا کر، اس دل وچ اللہ دا ڈر پیدا کر. او دا نتیجہ کیا نکل سی؟ تینوں اس پوری دنیا نالوں وڈی حکومت دا وزیر اعظم بنی سی. اس واسطے اساں تیار ہی نہیں. ساڈے دل وچ تڑپ ہی نہیں پیدا ہوندی پئی، فکر ہی پیدا نہیں ہوندی پئی. پتہ نہیں کی ہو گیا سانوں. ماحول دا اثر ہے. یہ کس چیز کا ڈاکٹر صاحب اثر ہے؟ ماحول دا. محفلاں اس سے پر قائم کیتی ویندیاں تاکہ احساس دلایا جاوے. دوستو اللہ نے سانوں انہیں فضول نہیں پیدا کیتا. اللہ نے سانوں انہیں فضول نہیں پیدا کیتا. ساڈے کول حق حساب ہی ہونا ہے. اساں مرنا ہی ہے. اساں رب دے دربار پیش ہی ہونا ہے. اپنی پوری زندگی دا حساب ہی دینا ہے. اس واسطے نوجوانوں کو درخواست ہے راتی جلدی سمو اور تہجد تے اٹھی کے نوافل پڑھو. اللہ راضی ہوسی. اللہ راضی ہوسی تو دا مل سی کیا؟ بیشت مل سی. بیشت کیا ہے؟ سونے دے محل مل سی. سبحان اللہ سبحان اللہ. دودھ دیاں نہراں مل سی. سبحان اللہ. مکھی دی نہراں مل سی. انشاءاللہ. ہیلی کاپٹر تے ہوائی جہاز مل سے. سونیاں سونیاں نوجوان 70 حورا مل سے. اللہ اکبر. 70 حورا ایک آدمی ہے. ایک بندے دے اندر جنتی ایک بندے دے اندر 100 بندے دی طاقت ہونی ہے. اتنی طاقت ہونی ہے. اللہ راضی اسی تے مل سی کیا؟ بیشت مل سی. بیشت کیا ہے؟ باغ ہے. سیباں دا باغ مل سی. اج سانوں ایک مربع باغ امباں دا مل ونے تے اساں خوشی تو اپنے آپ تو باہر ہو دے. ایک مربع امباں دا باغ. اللہ فرمائندا ہے انہاں اکھاں وچ حیا پیدا کر، اس دل وچ رب دا ڈر پیدا کر. 5 ٹائم نماز پڑھ، سنت تے شریعت تے چل. تے میں راضی ہوئی سا. صلہ کیا دے سا؟ بدلہ کیا دے سا؟ سونے چاندی دے محل دے سا، سیب دے باغ دے سا، اناراں دے باغ دے سا، کیلیاں دے باغ دے سا، انگوراں دے باغ دے سا. تیری ہر تمنا پوری کرے سا، تیری ہر خواہش پوری کرے سا. اے سودا سستا ہے یا او لڑکیاں جڑیاں بے وفا ہیں؟ بیوی دے وچ وفا نہیں ہوندی، غیر عورت دے وچ کیا وفا ہے؟ کہ میں بیوی وچ کہ میں وفا نہیں ہوندی. دوئیں خوش و خرم رہ رہے ہیں. انہاں چ ایک مر ویندا ہے، خامد مر ویندا ہے تے عورت شدی کلی ویندی ہے. عورت مر ویندی ہے تے خامد شدہ کلا ویندا ہے. وہ آدھے او ہو میری بیوی میرے نال چھوڑ کے بیٹھی. روندا بیٹھا انہیں نا اے ہومنا نہیں ہے. ہاں کٹھے پیسے دنیا تو. ہاں اس دنیا چ وفا کوئی نہیں. وفا اللہ دے اندر ہے. اللہ نال یاری لاؤ، اللہ نال دوستی لاؤ. اللہ نال دوستی کیویں لگسی؟ اللہ دا ذکر کثرت نال کیتا کرو. اپنی اکھاں دے اندر حیا پیدا کرو، اپنے دل وچ خوف خدا پیدا کرو. سنت شریعت دے مطابق زندگی گزارو. بیشت چلے بسو.
ہوں ایک نوجوان ہے انہوں دعا نوجوان آدھے یارا مسجد چلیے نماز پڑھن وہ اگو کیا دے وہ آدھے یار میں ایک ضروری کام مجھا پیا میں اگاں پڑھ لئی سا وہ آدھے یار جماعت ہوندی پئی ہے 5 منٹ سارے رہن دینا پڑھ لا آدھے نہیں یار میرے کام مجھا پیا تو میں رہ گئی سا سڑک کراس کرنے لگ جا گڈی آندی برے دی ٹکر بے جبہ ہے نا چھٹی نوجوان آج دے آدھے نا سب اڈے ہو سکتے کام ورسوں کوئی پتہ ہے جوانی چ موت آ جائے کوئی پتہ ہے جوانی موت آ جائے بچپنے موت آ جائے بچیاں دے جنازے کو نہیں اٹھی دے بولو بچیاں دے جنازے کو نہیں اٹھی دے ساڑھے اس ملک کے بچے کو نہیں فوت ہوں دے ہاں 18 سال آلے 15 سال آلے 14 سال آلے کو نہیں مر دے ہاں یہ سارے سکتے بچے نہیں دے بولو بچے کوئی نہیں فوت ہوں دے جوان کوئی نہیں فوت ہوں دے 50 تے 60 سال والے کوئی نہیں فوت ہوں دے جمدے ہی فوت ہوں دے جمدے ہی دنیا تو فوت ہو گئی اس واسطے اپنے دل وچ اللہ دا ڈر پیدا کرو اپنی اکھاں وچ حیا پیدا کرو خوف خدا پیدا کرو اللہ دے دربار وچ پیش ہونے ساری زندگی دا حساب لینا اللہ عمل کرنا توفیق عطا سامنے ساتھی آوازن قانون بکراس صاحب عبدالکریم صاحب قاری کلیم اللہ صاحب اتھے آوازن عبدالخالق صاحب قاری مفروق صاحب اتھے آوازن ذکر کرنا ہے اللہ پاک دا آواز مطلع کی طرح آواز مطلع کی طرح اچھا دوستو میں اللہ دے گارج پہ کے عرض کروں گا اس ذکر نال بیماریاں ختم ہو دیا سبحان اللہ ذکر نال بیماریاں ختم ہو دیا ذکر کرن کے پہلے نیت شرط ہے نیت جس بیماری دی کرے سو اللہ دے فضل و کرم نال اللہ دے نام دے برکت نال وہ بیماری تھوڑی بات گئی سی جی جی سب تو پہلے نیت کرنی ہے روحانی مردان دی جڑی روحانی مردان نہ وہ بندے نو دو دا کھچ لائے ویسے روحانی مردان بندے نو دو دا کھچ لائے ویسے پہلے انہاں دی ختم عمر دی نیت کرنی ہے اگر کہنو نجائد کہنال محبت ہے اتنے دیکھ دے اندر توجہ کر باوے کہ وہ محبت دی ختم ہو جاوے وہ دکھا دے اللہ دی محبت پیدا ہو جاوے یہ ہو بیسی صرف توجہ چاہیے صرف نیت چاہیے یہ دو چیزاں نیت اور توجہ اگر بندہ ذکر کرے تو خیال ہو دکھتا ہی ہوئے بات فائدہ نہیں ہوتا جس بیماری چاہے وہ جسمانی ہے یا روحانی ہے نیت کرنا توڑا کام ہے شفا دینا میرے اللہ دا کام ہے اور اللہ دے ہاتھ جی شفا ہے بیماریاں دی شفا دواما دے وچ نہیں اللہ دے ہاتھ جی اپنی اپنی نال نہیں سمجھ دے توجہ نال کرے سو تو پہلے نیت کر لگے اگر کہہ دا کوئی عزیز بیمار ہے وہ دی نیت کر لگے کہ وہ دی ذکر دی برکت نال وہ دی بیماری چلی جائے انشاءاللہ وہ چلی ویسی ٹھیک ہے اللہ دا ذکر جسمانی روحانی بیماریاں دا علاج آج اساں ذکر تے کرنے ہیں لیکن توجہ ساری کدھر ہی اور ہوندی تاں سانو صحیح طور تے فائدہ حاصل نہیں آتا تے ہن آواز نوں رلا کے اللہ دا ذکر کرنا ہے تے نیت کرنی ہے بیماریاں دے ختم ہون دی تے تریا توجہ پوری اللہ دے رول تے خیال نہیں لگا 10-15 منٹ ذکر کرے سو اس 10-15 منٹ اللہ نال تار ساری لگی ہوئی ہے آسمان تے ساری تار اللہ نال جڑی ہوئی ہے اکھاں بند کر لو توجہ نال بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا اللہ محمد رسول اللہ لا الہ